Bismillahirrahmanirrahim. Allahumma kulli waliyikal hujjat ibn al-Hasan alayhi salam. Salawatuka alayhi wa ala abaihi. Fi hadhihi sa'ati wa fi kulli sa'ati. Waliyun wa hafizun wa qa'idun wa nasirun wa dalilun wa ina. अतात उसके न हो अर्ज का ताउन व तमत्ते आहू फीहा तबीला या रब्बा मुहम्मदिन व आले मुहम्मद सल्ले अला मुहम्मदिन व आले मुहम्मद दुआ है मेरा अल्लाह बानियां दा लंगर नियाज़ा करीम दा पढ़ना अपनी बारगाह विच कबूल हो मंजूर फरमा मेरा अल्लाह बीमार नु शिफाए कुल्ली अता फरमा बेघर नो घर अता फरमा बेरोजगार नो रोजगार अता फरमा बहुत बड़ी दुआ आमिन सारे आखना मेरा अल्लाह उतनी देर किसे अजादार नो मौत ना देवी जितनी देर अपनी अखी नाल बादशाह हुसैन दे रोजे दी ज़ियारत ना कर ले लखा दुआवां दी इको दुआ खालिक मालिक अल्लाह बारहवें आखा दे ज़हूर इच ताजील फरमा सलवात ऐसी पढ़ो के सारी दुआवां कबूल हो जाओ सादिक आले मोहम्मद फरमेंदे जेड़ा बंदा साडी जात ते खुले ओ दिल नाल दरूद भेजदे उसकी जिंदगी दे गुनाह माफ हो जांदे ने बिल्कुल ची आवाज नाल सलवात पढ़ो सरबुलंदिये मजहब हक्का तहफुज़े अज़दारिये मज़लूमे करबला दी खातर बुलंद सलवात पढ़ो एक सलवात अपनी अपनी जल्द जल्द ज़ियारत करबला मौला वास्ते बुलंद आवाज़ नाल पढ़ो नारे तकबीर नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे हैदरी हाथ तलम दी छबी बना के नारे हैदरी मिलके सलवात पढ़ो इज्जत ज़हरात माशाल्लाह लवला कुवत अल्लाह बिल्लाह अल्ली अल्ज़ी बिस्मिल्लाह रहमान रहीम बुलंद सलवात अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल आकिबतु लिल मुत्तकीन वल जन्नतु लिल मोमिनीन वन नारुल काफिरीन पढ़ो सलवात वसलाहा तो वसलाम अला सैयदिल अंबिया वल मुरसलीन बरसमत मुस्तफा सलवा वसीय ही वाओ वजीर ही व खलीफत ही ववार से इल्म लवलीन वल्लाह खिरीन बर रुखसार वार सलवात अल्लजी लाहो शाम सुमरताए नवाजर बातों लिए फी
افضل من نبادت سگلا دار حیدری اما بعد فقد قال جعفر صادق بسم اللہ الرحمن الرحیم حاذا مالک دنیا والآخرہ صلوات مل کے بواز بلند صلوات پڑھو مل کے بواز بلند پھر صلوات پڑھو آدھا پیا ہے دستور جو مشاکل وچ آدھے خون درشتے یادے آئے وہ جد جی دے ہو مرحبا آئے وہ اوکھے ویلے آ کر دین امدادے شیعہ سنی بھائیو کدی تا زمانہ پوچھیاں گلیاں وچ بہ کے کیوں ودے رونیاں مصیبت دس محرم تو دن وڈا کوئی نہیں اسی کیوں ودے رونیاں پایا ہاتھ شبیر دے والا وچ چٹا شمار دلال جفا دے سیادہ دے تیری جرات نہیں آج کانڈا میری تے ہون دے ہاتھ آباس بھی جزاک اللہ جزاک وستے رو سالا اپنے کہے گا مچھنا رو روندہ ہو جدا کئی نقصان ہوئے کوئی زیادہ پڑھنا نہیں انتظار نہیں کرانا دعائیں کرنے نے جس تے مہر علی دیاں دیاں دی عزادارو کربلا دے وچ امام حسین بادشاہ نو اس وی ماریا جس زندگی دے وچ کسے نو نہیں ماریا مرحبا جزاک اللہ اس وی ماریا جس زندگی دے وچ کسے نو نہیں ماریا کوئی تلوار مار رہے کوئی تیر کوئی نیزہ کوئی پتھر اور جس ظالم نو کوئی شے نہیں لبھی اس میرے مولا تے گرم ریت سے مرحبا جزاک اللہ اتنا ظلم کیتا عزادارو 900,000 وچوں ایک حق لئی بابا بابا ٹرندرا نہیں دیندے مرحبا امام حسین بادشاہ مر کے ڈٹھے تے 3 سال تے 7 مہینیاں دی تھی زخمی نظر آئی تے بیبیاں دی بابا بولے سی تے جاوانگی بڑی اوکھی آئیاں بڑا اوکھا لوگا کو راہ منگے آئے بابا جس ظالم کو لو بھی تیرا پوچھے نا اس ظالم میرے منہ تے تماچا والے مرحبا جزاک اللہ بابا جس ظالم کو لو بھی تیرا پوچھے اس ظالم میرے منہ تے تماچا مارے عزادارو اکبر دی لاش تے گئے نہیں بولے قاسم دی لاش تے گئے نہیں بولے عباس دی لاش تے گئے نہیں بولے جدا دین زخمی ویکھے نا عرش منہ کر کے آخر نے الہی دین بچیا یا کوئی نہ مرحبا جزاک اللہ جزاک اللہ عزادارو میں کتاب وچ روایت پڑھیے ظالمان دے میں حسین کو 14 ضربہ ماریاں پر حسین دے ہتھو تسبیح نہیں چھٹی آندا جڑے ویلے میں سکینہ دے منہ تے تماچا ماریا نے حسین دے ہتھو تسبیح چھٹ گئی مرحبا ظالمان دے تو پیو کو ڈھیر پیاری ہے مینوں پتہ لگ گیا میں تیرے باپے کو کتھے روا دے مرحبا جزاک اللہ اگر سمجھا لیتے تا پہلا وین کرا زادارو ماتمی جوانوں امام حسین علیہ السلام دین ملن استے اج پاسا پلٹے تے ایک ظالم پاسے چلے جا پارے مرحبا تے کربلا منہ کر کے آکھے اما کھنا سے جی میں منہ کھولے ایک ظالم منہ ج تیر مارے سیدہ دے اما میں ہوا
مرحبا یا سیدہ سیدہ دے والا میری شام دی قیدن سکیدہ روان علی دودھید نگاہ پئی پیو والی دودھید بھجنا شروع کیتا ہے حضور پیو نے بھجنا شروع کیتا ہے امام بھج دے بھی آن تے سینے دے تیر چھک دے بھی آن دے اس علاقے آلو جڑے ویلے تھی پیو دے گالا کئی ہے ہر پاسو تیر آوے جڑے پاسو تیر آوے شبیر دھید بچے دے تے دو لاکھ دعا دے لازا جنگ روکو اوہ یا کرام میں نے ملن دھی آگئی یا سیدہ جی بسم اللہ کرا ازادہ رو پیو دیداری تھلے نکے نکیات بند کیا دیئے بابا اے دسائے مارا نالے کونے سیدہ دے سکینہ بچڑی اے مارا نالے مسلمانے بی بی آدھے بابا اے دسا مسلمان تے کیوں کیوں مرے دے سیدہ دے سکینہ میری مادنا زہرا سیدہ دے تا مرے دے میلی دا پتار یا سیدہ بڑے حوصلے نال جی بسم اللہ کرا ازادہ رو پیو تے دھی گلا پہ کریں دے امام آدھے میری بچڑی تو اوکھے ویلے کیوں آئیے بی بی آدھے بابا پیو آدھا نقصان ہوئے دھیا پر چاوہ نہ دیا ہے بابا دی چڑے ہی نہیں لوگ کی تن مارن لگے تیرے اکبر دے ارمان تیرے غازی دے ارمان جی بسم اللہ کرا زیادہ رو پیو تے دھی گلا پہ کریں دے یا کانڈ مگر شمر کمینہ تن واسطہ دے نالی دی دھی دی لٹی ہوئی چادر دا قدی بھول کے شراب نہ پیوی جوان لو جڑے ویلے قاتل آیا ہے قتنال شراب لگ دا دوے حتہ نال سکینہ نو خنجر بھی کھاوے حساس کیا دے حسائن قید نال گلا کریں دے ام آدمیوں جو میں شبیر قاتل نو ڈٹھے شبیر دھی نو لکائے تے دھی دا سر چوم کیا دے میں انی پتا امرائی بیٹھا ایبن بربا دوی چالے سیدہ دے اوہ آگیا ہی جید روپ گدو نہیں ماوا باد سمالے سرت ماتم دا پرسا پڑی اے اوہ ماتمی جانو تھی دے میں دے ظالم دے بچے پیو دے والا وے جو تھی ہاتھ پائے جتھے ماں کنگیاں دے دی رہی ہے بی بی پیو دی کار دے چھنیت دے قاتل آ دیے ہاتھ کار میرے پیو دیا آئے وہ ظلفہ چو باشندہ کا مجفہ دا کار کھالی وے مرحبا بڑے حوصلے نال جی بسم اللہ کر آخری وین انتظار نہ کراوا جتنے ماتمی جوان بیٹھے ہو ازادارو واری واری حسین بادشاہ دنو قاتل آئے جیڑا نوہ قاتل آیا اس مظلوم دلاج پھر کیا دے میں مظلوم نو کتھو مارا ہے تا پہلے ہی سارا زخمی ہے او ماتمی جوان اس ظالم دے بچے تلوار نال حسین دیا زلفا ہٹایا اس ظالم دے بچے وے کیا حسین دی گردن تھلے کوئی زخم نہیں اس ظالم دے بچے ضرب ماریے میری سائر مٹی تے جھڑ پئیے غازی رنیت رو کیا دے ہائے چوپ کھا گئی میں نو بھین بھرا دی ویچ جنگل کرا بابل آئے غازی آدھے ہون کلہ رہ گیا